اج دی نورانی محفل پاک بسلسلہ دستار فضیلت انعقاد پذیر ہے۔ میرے مسلک دا عظیم نام زینت العلماء سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا حافظ بشارت علی صاحب قادری اتاری گرد زوی مدد اللہ العالی انہاں دی اج دستار فضیلت ہے۔ اس سلسلہ اندر عظیم محفل پاک دا انعقاد ہے اور جیڑا مدرسہ حضرت نے اتھے تواڈے گاؤں وچ قائم کیتا ہے او دے وچ قرآن پاک پڑھن والے بچے تے بچیاں انہاں دی بچیاں دی دستار فضیلت اور بچیاں نو چادر دیتی جائے گی۔ میرے مسلک دے معتبر علماء جامعات المدینہ سانگلہ ہل تو اساتذہ کرام تشریف لے آئے جنہاں نے تواڈی مسجد دے خطیب صاحب علامہ مولانا بشارت علی صاحب قادری انہاں نوں پروان چڑھایا۔ آج جو تواڈے سامنے کھلو کے دین دیاں گلاں تانوں سناندے او انہاں استاداں دا فیض۔ میرے تو قبل حضرت نے خوبصورت ترین خطاب فرمایا، انہاں تو بعد میں خطاب کراں۔ یہ میدان خطابت دے بہت بڑے پہلوان نے اور میرے مسلک دے علماء خود میدان خطابت دے بڑے بڑے پہلوان نے۔ میں انہاں دے سامنے خطاب کراں تے انجی جویں سورج نو چراغ دکھان دے مترادف ہے۔ الامر فوق الادب دے تحت میں تواڈے سامنے حاضر ہو گیا۔ حضرت نے خوبصورت ترین خطاب فرمایا اور میں کوئی خوش آمد نہیں کر رہا، بڑا اچھا خطاب کیتا ہے۔ اللہ تعالیٰ انہاں دے علم و عمل وچ عمر وچ حلم وچ رزق وچ اللہ مزید برکات عطا فرمائے اور اہل گاؤں جڑے انہاں نال محبت کر دیو، انہاں نال پیار کر دیو، اللہ تعالیٰ تانوں بھی دارین دیاں نعمتاں نال سرفراز فرمائے۔ یہ تواڈے پنڈ دے رہن والے نے اتھے امامت خطابت کراندے، انہاں واری تسی ہولی بھی سبحان اللہ کہہ لو گے تے چل جانا ہے، کیونکہ انہاں تے تانوں کچھ نہیں کہنا، تسی پنڈ دے ہو تے پھر انہاں دے دل وچ بھی ہونا پہ جے میں اگر کسے بندے نو کہتا بھی تو آندا کیوں نہیں سبحان اللہ اچھی کہہ، وہ ہو سکتا ناراض ہی ہو جائے میرے نال، تو اگلی نماز ہی پڑھنے واسطے نہ آوے۔ انہاں دی ہور گل ہے تے میری ہور گل ہے۔ میرے باری اچھی آکھو، مینوں کو تقریباً میرا خیال 28-29 سال تے ہو گئے نے مینوں بھی تقریراں کر دیاں، میں آج تک کوئی بندہ سبحان اللہ کہندا مردہ نہیں جے ویکھیا، کیونکہ کئیاں دے دل وچ شبہ ہوندا پہ لفظ منہ تے آئے تے ہو سکتا کہ جان یا نکل جائے۔ اے سوچو جے اے کلمے زبان تے ہن موت آ جائے تے ادھروں چنگی موت کیڑی جے؟ فرنٹ سیٹ والے بھی آکھو سبحان اللہ، کیونکہ فرنٹ سیٹ والا بندہ سو جائے تو ڈرائیور تے کوئی بھروسہ نہیں۔ اگر تسی چاہندے ہو پر گڈی سیدھی رہے تو تساں سبحان اللہ آکھنی۔ اس واسطے اپنے بچیاں نو دین پڑھاؤ، مرن تو بعد کم سے کم پتر ہاتھ چوک کے تواڈے واسطے دعا تے کرے گا نا۔ اس واسطے اپنے بچیاں نو قرآن پاک دی دین دی تعلیم دلواؤ۔ حضرت صاحب تواڈے سامنے کھلو کے دین دا علم قرآن پاک دیاں آیات دے والے نال نبی پاک دیاں حدیثاں سنان دین۔ ہر بندے دے دل وچ خیال ہوندا ساڈا پتر بھی عالم دین ہوئے تے سامنے بہ کے ساڈے وہ بھی اللہ دا قرآن پڑھ کے سانو سنائے، حضور دی حدیث پڑھے۔ ہر ایک بندے دا دل کردا تے پھر اپنے بچیاں نو دین دا علم پڑھاؤ۔